بازاری ہے آواز آندا ہے جیڑا حکم ہے شام دے حاکم دا وہ گیا جگر میرے کو کھائے اج شامی آؤ دن معاملہ تو گن پردادار لائے آواز آندا ہے اینجھا تو گن دربار تائیں وہ 9 میل دا فضار آئے تائیں رات روندا اج پہلی واری کیویں ٹرسی آن دی ماوے امام نے جیڑے خطرہ ظاہر کیتا جیڑی کدے پیدل نہیں ٹری اج 9 میل کیویں ٹرسی سیدزادی دے نیرے جاری تھائن سیدزادی نے بیمار بچڑے دے گل وچ باں پائن بی بی رو کے بچڑے نو حوصلہ دیوا کے بی بی آدھی آواز آندا ہے ذرا جگر تے اکھیاں جھل بچڑا وہ میرا عابد بندی وانے میرے پیدل ٹرن دا فکر نہ کرو تے نہ دل وچ کر ارمان بی بی آدھی کیڑا معاملہ وچ اساں سوکھیاں ہیں وہ یو بھی اٹھ ان باوج پلانے ان معاملہ نالوں میڈا چن بچڑا ساکوں پیدل ٹرن آسان سغرا تیرے سجنا دی اج شام تیاری ہے سغرا تیرے سجنا دی اج شام تیاری ہے جیڑی سین کدے مسلے تک مسے گئی آئی سیدزادی نے جو بازار چ پہلا قدم چایا آزاد روح تڑپے وعدہ توڑے نائی ٹر سنگ دی بھل ٹر پئی ہے وہ محروم ماں دی دھیے ہاں میت 72 گھر دے وچوں تانبی لہ محمل تو پئی وعدہ نہیں جرات آزاد دی پیش کرے وہ کیویں وچ بازار دے گئی ہے تھئی شام کو داخل ول شام تائیں بازار چ رل دی رہی ہے سغرا تیرے سجنا دی اج شام تیاری ہے سغرا تیرے سجنا دی اج شام تیاری ہے امام بازار دا موڑ کٹ دے ہوئے جلے نماز دا ٹائم ہویا ہے سید آواز کر کیا دے شمر میری گل سن شمر قریب آیا آواز ہے دس کہہ دی سید ٹھڈا سا بھر کیا دے میرے چھوٹے بالی نمازین میرے پردہ داری نمازین میں نو ایک مسجد خالی کروا دے میرے پردہ دار نماز پڑھ دن میں بھی نماز پڑھ دا مسجد خالی ہو گئی پردہ دار اندر پہ نماز پڑھ دن سید نماز پڑھ کے مسجد دے دروازے تے بیٹھے باقری کولے 15 منٹ گزرن جب باقر دی دید اٹھیے باقر کیا دیکھے ایک جوان ہے جہدے نال 2 نوکرن دروازے مسجد تو گزرائے باقر دا آواز ہے بابا اس جوان نو دیکھ سید ٹھڈا سا بھر کیا دے باقر و امیر اسی غریب آئیں آواز ہے بابا مینوں پتہ ہے جدوں پچھلے سالے چاچا مدینے آیا ہی تسی فرمایا ہی مدینے نامی شام آمی بابا اسے حکم دیتا ہے تے شام چایا ہویا ہے اگر تسی اطلاع نہ دیتی ہے رل ویسی سید ٹھڈا سا بھر کیا دے باقر تیری مرضی باقر ٹرائے آ کے آباد دامن نپس جوان مڑ کے دے کیا دے بچہ تو کون ہے آواز ہے کینو ودا گلے دے جوان دا آواز ہے میرا بیمار عابد مینوں سردار اطلاع دیتی ہے میں شام آونا ہے میں اپنے پیر نو شام ودا گلینا شہزادے دے نیرے جاری تھے نا آواز ہے میں تنو بیمار ملواواں نہ لے کے جس ویلے بیمار دے قریب آئیں ابراہیم دے نیرے جاری تھے امام دی حالت دیکھ کے پیرچ ٹکر مار کیا دے مولا تو امام میں علی دا پوترا تیرے نال کیا بن گئی تیری حالت کی ہے میلے کپڑے کیوں امام دے نیرے جاری تھے سید نے ابراہیم نو کیڑا جواب لیتا ہے
سیدہ دے وہ سجاد امیری چھوڑ دیتی وہ کربل والے سہارا وچ میڈیاں پھپھیاں کو نہیں روون دتا کہ ویر دی مقتل گاہ وچ سیدہ دے میڈے اٹھ بتری بال جھنے وہ تے بیمار نہ رکیا راوچ وہ سجاد یزید دا قیدیے کیا رہ گیا ہے دنیا وچ ابراہیم ہاتھ بال کیا دے سردار تیرے جگر چ کوئی اتنا سے کہ تیرا خون جاری ہو گیا ہے مولا میں تیرا نوکر ہاں مینوں اجازت دے میں کوئی ڈاکٹر لے آواں تیرا علاج کراواں علاج دا نام ہے یا امام دے نیرے جاری تھین سید رو کے ابراہیم نو کیڑا جواب دیندا ہے سید آدا ہے تو جاندا ہے بہوں بچپن تو وہ تیرا پیر نفیس مزاجے میڈیاں پھپھیاں کو میڈے پیو دے قاتل کیتا چادراں تو محتاج سیدہ دے بے دردی نال بے غیرت لٹیا وہ میڈی بیوہ بہن دادا جے اے سجاد دی بیماری دس کی کر سے تو علاج آواز ہے مولا تو بار بار پردہ دار پیادہ ہے تیرے نال پردہ دار کون امام دے نیرے جاری تھائن سید نے جواب لیتا ہے سید آدھا ہے ایک رکیا بھین عباس دی ہے وہ نوہل خاتون دیاں دھیاں میڈے سنگ وچ کل بنی ہاشم دیاں ہن 15 بیبیاں بھئیاں سیدہ دے تسا سنیا ہے وچ کربل دے وہ ساڈیاں چادرائن لہ گئیاں سر ننگے وچ بازاراں دے میڈیاں پھپھیاں رل دیاں رہیاں سغرا تیرے سجنا دی اج شام تیاری ہے سغرا تیرے سجنا دی اج شام تیاری ہے